گھوڑا ہوئے جہاد واسطے، حضور فرماندے ہیں قیامت والے دن دی لد بھی نامہ اعمال وچ تولی جائے گی. کیوں جی تلنی کہ نہیں؟ دسو یار، جو گھوڑے دی لد بھی قیامت والے دن اچھا گھوڑا اسلام واسطے ہوئے تو تل جائے گی، تے جڑیاں پرچیاں تسی 70 سال دتیاں نے نہیں تلنیاں. ہاں یہ بھی تلنیاں قیامت نو کہ پرچی تہاڈی اسلام دے حق وچ گئی یا اسلام دے مخالف گئی. جڑے مرزائیاں نو بہن برا کہندے رہے انہاں تو حق دتی، جڑے ہر آن والا کہندا 295 سی غلط ہے. پورا پاکستان صحیح چل رہا، صرف حضور کی عزت کا قانون خراب. تے تسی اسلام نو پرچی دتی نا، تے اے پرچی دی نامت اعمال قیامت والے دن تل جائے گی. تے ہو سکتا ہے پرچی یا رسول اللہ اس ویلے جدو مسیطوں دے سپیکر اتر رہے، یمن ہتھوں چلا گیا، عراق چلا گیا، شام چلا گیا، کشمیر چلا گیا. حضور اس ویلے میں اور کچھ نہیں سی کر سکتا، میں بڑا کمزور آدمی سی، جڑا اوکھا ویلا سی میں ایک پرچی تہاڈے دین نو دے دیتی سی. بس اس پرچی دے ذریعے حضور دا دین لیاؤ تخت ہوتے. ساڈی تسی جیڑی ڈیوٹی لائی اس مسیتی دے جھاڑو میں دے دیاں، ساڈی جیڑی تساں ڈیوٹی لائی اسی کردے رہو. حضرت عمر جھاڑو دے سکدے ہیں تے مولوی خادم کیوں نہیں دے سکتے؟ اسی جھاڑو مسیت دے دیندے رہاں گے، لیکن حضور دا دین ہوتے تخت ہوتے لیاؤ. او دے واسطے ہر بندہ سمجھے میں لے آنا ہے، میں لے آنا ہے. رہے گا یوں ہی ان کا چرچا رہے